حضرات دی وقار اللہ دے پیارے حبیب صلی اللہ علیہ وآلہ وسلم دی ولادت پاس عادت جدو ہو گئی، اللہ دے پاک فرشتے اللہ دی بارگاہ دے اندر عرض کر دینے فقال دل ملائکۃ الہنا وسیدنا یبکی نبیک ھذا یتیما، یا اللہ دی بارگاہ دے اندر فرشتے عرض کی تھی اے مولا اے تیرے پیارے محبوب محمد رسول اللہ پیدا ہوئے نے لیکن اے یتیم نے، انہاں دا باپ دنیا تے موجود کوئی نہیں۔ اللہ رب العالمین خالق کائنات دی بارگاہ دے اندر عرض کر دینے مولا انہاں دی حفاظت کون کرے گا، انہاں دی حفاظت کون کرے گا؟ فقال عز وجل للملائکۃ انا له ولی حافظ، اللہ رب العالمین خالق کائنات نے فرمایا اے میرے فرشتیو اے تمام نبیاں دا امام میں کائنات دے اندر مبعوث فرمایا ہے، اے دی حفاظت بھی میں رب خود فرماواں گا، اے دا خیال بھی میں خود رب فرماواں گا۔ پھر ذرا غور کرو رب نے اپنے پیارے حبیب دی کس طرح حفاظت فرمائی، اللہ رب العالمین خالق کائنات نے کس طرح اپنے پیارے محبوب صلی اللہ علیہ وسلم دی حفاظت فرمائی۔ حضرات وقار مکے دے اندر ایک بندہ آ گیا، وہ اپنے اونٹ فروخت کرن دے واسطے ایک تاجر مکے دے اندر آیا، وہ اونٹ فروخت کرن دے واسطے مکے دی منڈی دے اندر اپنا مال لے کے آیا۔ ابو جہل نو ایک اونٹ پسند آ گیا، اس نے اونٹ دا سودا کیتا، اونٹ لے کے اپنے گھر دے اندر چلا گیا۔ ہن وہ جڑا تاجر سی وہ ابو جہل دے پیچھے پیچھے کہنے لگا مکے دے سردار میرے اونٹ دا معاوضہ دے، وہ کہنے لگا جا چلا جا کوئی معاوضہ نہیں، جا چلا جا کوئی پیسے نہیں ہے گے۔ حضرات وقار لوٹ مار دا بازار گرم سی مکے دے اندر، اے آمینہ دے لال نے آ کے دسیا اے کائنات والے لوٹ بازار لوٹ مار کرنے واسطے رب نے انسان نو پیدا نہیں کیتا بلکہ اللہ نے تے انساناں تے جنہاں نو اپنی عبادت واسطے پیدا فرمایا ہے۔ حضرات وقار وہ بڑا پریشان ہویا تاجر، وہ کہنے لگا میں ہن کی کراں؟ وہ مکے دے دیگر صداراں دے کول گیا، ابو لہب دے کول گیا، عتبہ تے شیبہ دے کول گیا، کہنے لگا بیلیو تواڈے یار ابو جہل نے میرا اونٹ خریدیا ہے لیکن اونٹ لے کے چلا گیا ہے، اودی قیمت نہیں دیندا پیا، میں اودے کول گیا ہوں کہندا جا چلا جا میں کوئی قیمت نہیں دینی۔ وہ سردار ہے میں غریب الوطن ہاں، میں کسے ہور شہر چوں آیا ہوں، میں کسے ہور ڈیرے تو آیا کسے ہور علاقے چوں آیا ہوں، میں کچھ کر نہیں سکدا، چلو میری سفارش کرو۔ اودے کولوں میں غریب دا اونٹ دا مال لے کے دیو، میرے اونٹ دی قیمت لے کے دیو۔ حضرات وقار انہاں کیا کیونکہ وہ بھی وہ دے نال دے سن، انہاں کیا اسی تیرا نال کچھ نہیں کر سکتے، اگر اپنے مال دی قیمت واپس لینا چاہنا ہے تے جا مکے دے اندر ایک محمد نام دا شخص ہے وہ دے کول چلا جا، وہی تیرے مال دی تینوں قیمت لے کے دے دے گا۔ انہاں تے اپنے لوگ کیتی شرارت، انہوں نے شرارت سجی کیونکہ وہ جانتے سن کہ ابو جہل محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دا سب تو بڑا دشمن ہے، اور سرکار نے فرمایا کہ ابو جہل میری اس امت دا فرعون ہے۔ حضرات وقار او بندے دے جدو سنیا تو وہ پوچھدا پچھاندا رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے دروازے تے آ گئے۔ ہن سارے کافر وہ بندہ سرکار دی طرف او سارے ابو جہل دی طرف جا کے انہوں کہنے لگے کہ اے ساڈے نال معاملہ آیا ہے، ہن محمد صلی اللہ علیہ وسلم نے تیرے کول آنا ہے تے تو انہاں نوں کوئی نہ کوئی تکلیف دینی ہے، جدو تیرے کول آن تے تو انہاں دی گل نہیں مننی، لہذا اسی انہاں دا مذاق اڑاواں گے۔ حضرات وقار اللہ رب العالمین خالق کائنات نے فرمایا او میرے نبی دا مذاق نہ اڑایا جے، کیونکہ میرا نبی ہوئے جنوں میں کائنات دے نبیاں دا امام بنا کے بھیجا ہے، جیڑا میرے نبی دا مذاق اڑان دی کوشش کرے گا وہ دنیا دے اندر بھی تباہ و برباد ہو جائے گا، آخرت دے اندر بھی تباہ و برباد ہو جائے گا۔ وہ بندہ سرکار دی بارگاہ جا کے سارا واقعہ پیش کیتا، یا رسول اللہ اہل بندہ ہے ابو جہل نام دا سردار ہے تے میرا اونٹ لے گیا لیکن قیمت نہیں پیا دیندا، وہ مکے دا سردار ہے، کوئی وہ دے اگے بولدا نہیں ڈردا۔ جڑے دوسرے سردار نے میں انہاں دے کول گیا وہ بھی اودے نال دے نے، انہاں تواڈے کول کلے آئے تو میرے کریم نبی صلی اللہ علیہ وسلم نے یہ نہیں فرمایا کہ میں ان کی کر سکتا جدو دوسرے سردار تیرا کام نہیں کر سکے، وہ ابو جہل مکے دا سردار ہے تے میں اودے کولوں کس طرح تیرے اونٹ دی قیمت لے کے دیا؟ نا نا، سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم نے فرمایا اللہ نے میں محمد نو تمام کائنات دے واسطے رحمت بنا کے بھیجا ہے، چل میرے نال میں ابو جہل دے کولوں تیرے اونٹ دی تینوں قیمت لے کے دیواں گے۔ ہن ادھر ابو جہل اپنے مکان دی چھت تے چڑھیا اور بہت بڑا پتھر اٹھا کے تے چھت دے بنیرے تے رکھیا ہے کہ جے میں محمد صلی اللہ علیہ وآلہ وسلم آن گے تے میں چھت تو پتھر گرا کے تے آپ نو نعوذ باللہ تکلیف دیواں گا، آپ دے جسم تے چوٹ آئے گی، آپ نو دردناک اذیت دے اندر مبتلا کراں گا، لیکن او جاندا نہیں سی اے او آمینہ دا لال ہے جدی حفاظت دا ذمہ رب العالمین نے خود اٹھایا ہوا ہے۔
ہن سرکار دے دروازے تے آئے، دروازہ کھٹکھٹایا، ابو جہل باہر آیا، سرکار نے فرمایا کہ ایدا تو اونٹ خریدے آئے؟ ہاں خریدے آئے۔ فرمایا چل جلدی کرے دی قیمت لیا کے دے۔ کوئی نہیں بولیا، اندر گیا، جنی قیمت طے ہوئی سی منڈی دے اندر اونلے پیسے اشرفیاں درم و دینار جو بھی اس وقت چلتا سی لیا کے سرکار دے ہاتھ پھڑائے۔ سرکار نے وہ مال پکڑیا تے اس تاجر نو دیتا، فرمایا لے تاجرہ اپنا مال تے چلا جا۔ حضرات وقار وہ تاجر مال لے کے پیا جاندا ہے اور نعرے سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم دے حسن و جمال دی اور آپ دے کردار دی تعریف پیا کردا ہے اور اے اپنی زبان حال دے اندر آندا ہے صدا و صدا روے تیرا دوارا یا رسول اللہ، صدا و صدا روے تیرا دوارا یا رسول اللہ، جتھے ہوندا غریباں دا گزارا یا رسول اللہ۔ حضرات وقار و تاجر اپنا مال لے کے چلا گیا۔ ادھر ابو جہل اپنے گھر دے اندروں نکلیا، چلدا چلدا حرم پاک دے اندر آیا۔ وہ ابو لہب اتبا شیبہ تے دیگر مکے دے سردار جڑے سن حرم دے اندر بیٹھے ہوئے نے، وہ آندے ہی انہوں نے ابو جہل نو لان تان کرنا شروع کر دیتا۔ کہنے لگے او ظالما یہ کی کیتا ہے، تو ساڈا نک وڈا چھڑیا ہے، اسی تے محمد صلی اللہ علیہ وسلم دا مذاق بنانا سی، اساں تے انہاں دی انگلیاں کسنیاں سی، اساں تے انہاں دا مذاق بنا کے مسکرانا سی، لیکن اے تو کی کیتا ہے، اے تو کی کیتا ہے، جلدی دے نال جا کے تے انہاں نو جڑا مال اونٹ دا طے ہویا سی لیا کے انہاں دے ہاتھ پھڑایا۔ کہنے لگا او دو میں ویکھیا اے تسی نہیں ویکھدے، جو میں ویکھیا تسی نہیں جاندے۔ انہاں پوچھیا دس کی ویکھیا اے؟ کہنے لگا جدو محمد میرے دروازے تے آئے نے انہاں آ کے کیا ہے کہ ابو جہل اس بندے دا مال لیا کے دے، اب میں ارادہ کیتا ہے کہ انکار کر دواں اور وہ پتھر گرا کے محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نو اذیت دے دی تکلیف دے کراں۔ حضرات وقارو کہندا جدو میں ارادہ کیتا میں کی ویکھیا سونے محمد دے پیچھے دو شیر اپنے منہ کھول کے کھڑے نے اور وہ کہندے نے اے ابو جہل اگر ساڈے نبی نو تکلیف دین دا ارادہ کیتا تے تیری زندگی دا کام تمام کر دیواں گے۔ حضرات وقارو کہندا میں اپنی زندگی بچان واسطے جلدی دے نال رقم لیا کے دے چھڈیے، میں محمد دے کولوں نہیں بلکہ او دی حفاظت کرنے والے شیراں کولوں ڈریا واں۔ حضرات وقار غور کرو، اللہ رب العالمین خالق کائنات نے فرمایا اے میرے فرشتوں کی ہویا اگر باپ سر دے نہیں، اے میں اپنے سونے نبی آخر الزمان محمد رسول اللہ دی حفاظت خود رب فرما دیواں گا۔ حضرات وقار اللہ رب العالمین خالق کائنات نے توڑے تے میرے کریم نبی صلی اللہ علیہ وآلہ وسلم ہر لحاظ دے نال بڑی عظمت تے بڑا مقام عطا فرمایا ہے۔ آپ دے ایک ایک عضو دا اگر ذکر کیتا جاوے، آپ دے ہتھاں نو رب نے بڑا مقام عطا فرمایا، آپ دی زبان نو رب نے مقام عطا فرمایا، آپ دا نام نامی اسم گرامی اگر ویکھیا جاوے اللہ نے آپ دے نام نو بھی بڑا شان تے مقام عطا فرمایا ہوا ہے۔ لفظ محمد دا کی معنی توجہ دے نال سما فرماؤ، الذی یحمد حمدن بعد حمدن، علماء فرماندے نے لفظ محمد دا معنی ہے جدی بار بار تعریف کیتی جاوے، بار بار تعریف کیتی جائے، بار بار تعریف کیتی جائے۔ مسلمانوں غور کرو 1400 سال ہو گئے تواڈے تے میرے کریم نبی نو دنیا تو گیا، دن بدن تواڈے تے میرے کریم نبی دا ذکر پہلے دی نسبت زیادہ ہی ہوندا نظر پہ آوندا ہے۔ حضرت موسیٰ علیہ السلام اللہ دے پاک نبی نے آخری گل آپ اللہ دے نال ہم کلام ہوندے نے، اللہ نے آپ نو بڑا شان تے مقام عطا فرمایا ہے کہ اللہ تبارک و تعالی آپ دے نال کوہ طور تے بغیر پردے تو ہم کلام ہوندے نے، کوئی درمیان دے اندر واسطہ نہیں۔ حضرات وقار حضرت موسیٰ علیہ السلام گئے ایک دن تے رب نے فرمایا پیارے موسیٰ آج گل بات بات چوئے گی، جا فلاں علاقے دے اندر، فلاں گلی دے اندر، فلاں چوک تے، فلاں اروڑی تے میرا ایک پیارا فوت ہو گیا ہے اور اہل علاقہ نے اس نو اٹھا کے اروڑی تے پھینک دیتا ہے، جاؤ جا کے پہلے انو غسل دے وہ کفن دے وہ دی نماز جنازہ ادا کرو، دفن کر کے پھر میرے نال آ کے گل کرے آجے۔ اللہ دا حکم سی، موسیٰ علیہ السلام آئے، آ کے اس علاقے دے اندر پہنچے، اس گلی تے اس مقام تے اس بندے نو اٹھایا،
چند بندے نال لے کے او دے نال غسل کفن دا اہتمام کیتا. اہل علاقہ کہندے نے اے پیارے نبی اللہ ایک ہی پہ کر دیو, اے بندہ بڑا گناہگار ہے, اے بڑا سیاہکار ہے, کدی انہیں کوئی نیک عمل نہیں کیتا, اسی کدی انہوں نیک عمل کر دیا نہیں دیکھیا, تسی اے دے نال اتنا زیادہ اہتمام پہ کر دیو, اے دی کی وجہ ہے؟ حضرت موسیٰ علیہ السلام فرماندے نے پہلے اے عمل کرو, میرے رب دا حکم ہے, اے عمل کرن تو بعد میں رب دے کولوں پوچھاں گا کہ یا اللہ کی وجہ ہے, اے دے تے انی رحمت کرن دا کی مقصد ہے. اللہ تبارک و تعالی دے پیارے کلیم حضرت موسیٰ علیہ السلام اونوں دفن کرن تو بعد اللہ دی بارگاہ دے اندر ہم کلام ہون واسطے جدوں پہنچے عرض کردے نے مولا کی وجہ ہے اج اس بندے دے نال اتنی زیادہ رحمت والا عمل, اے دی کی وجہ ہے؟ اللہ تبارک و تعالی نے فرمایا اے پیارے موسیٰ اے او بندہ ہے جیڑا میرے آخر الزمان نبی محمد رسول اللہ دے نام دی تعظیم کرنے والا ہے. یا اللہ کس طرح؟ فرمایا ایک دن رات ایک گناہ دے اندر لتھڑیا ہویا آیا گھر دے اندر تے ایدہ دل کیتا کہ میں تورات نو کھول کے پڑھا. اینے تورات کھولی, تورات کھول کے پڑھدا پیا ہے, پڑھ دیا تورات دے اندر میرے آخر الزمان نبی محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دا نامی اس میں گرامی آیا. جدو اس نے میرے آخر الزمان نبی دی شان پڑھی ہے اور نال آپ دا نامی اس میں گرامی میں کیا, اس نے ادب کیتا, احترام کیتا, آپ دے نام نو چم کے اکھاں دے نال لگایا ہے. اللہ دے پیارے حبیب صلی اللہ علیہ وآلہ وسلم دے نام دی برکت ویکھو. اللہ دے پیارے کلیم فرما دے نے, رب نے فرمایا اے پیارے موسیٰ اس نے میرے آخر زمان نبیوں دے امام دے نام دی تعظیم کیتی ہے. میری رحمت نو جوش آیا, میری رحمت نے گوارا نہیں کیتا کہ اے بندہ گناہگار ہوئے تے جہنم دے اندر چلا جاوے. انہیں میرے آخر زمان نبی دے نام دی تعظیم کیتی ہے, میری رحمت جوش دے اندر آئی ہے, میں دے سارے گناہاں نو معاف فرما کے انہوں جنت دا حقدار بنا چھڑے آئے. تعظیم جس نے کی ہے محمد کے نام کی, تعظیم جس نے کی ہے محمد کے نام کی, تعظیم جس نے کی ہے محمد کے نام کی, اللہ نے اس پہ آتش دوزخ حرام کی. حضرات وقار ہوتے بنی اسرائیل دا بندہ سی, وہ تے موسیٰ علیہ السلام دے دور دا بندہ سی, انہیں تے توڑے تے میرے کریم نبی دا کلمہ بھی نہیں سی پڑھیا, صرف نامی اس میں گرامی دی تعظیم کی تھی تے اللہ نے دی بخشش فرما چھڑی ہے. آج تو تے میں اپنے آقا کریم صلی اللہ علیہ وسلم دا کلمہ بھی پڑھنے اپنے دل دے اندر آپ دی محبت بھی رکھ دے. اگر اسی آپ دی تعظیم کرانگے میرا رب اپنے نبی دے صدقے سانو کتنی اپنی رحمت بخشش عطا فرما دے گا.